تقریر کریں دے وزن چی جی پھرا او بلدیات دا منسٹر ہے تے میں منسٹر ہاں تے وزن یہ لوگ جرے سارے خلاف کامیاب تیزن وزن کو ہیک روپے نہ مل سی وزن یہ بلدیات دے دفتر نہ آسن میں چیلنج نالی کو آدھا پیاں چیلنج نال میں 2018 دے الیکشن ہی چیز کو چیلنج کی تائی کہ تو اے جرے گالیاں کریں دے اسا میدان تیرے خلاف 8 سال نہیں 11 سال کل میدان اچھ کھڑے ہیں اور صرف تیرے خلاف نہیں کھڑے تیرے خلاف جیرے لوگ تیرے پوچھتے جنہ دا ہاتھ آئی نا انہ دے خلاف بھی اسا میدان اچھ کھڑے آسے انہ دا وہ ہاتھی ہے وہ ہی چاہو ان کی بیچ بھی ہے وہ ہاتھی نہ دے سرتے ہون کو نہیں لیکن میں 2018 دے الیکشنی چینا کو آدم کہ اگر جمعیت علماء اسلام دے کسی کارکن دے خلاف توارے کوئی اتنا جی ہے اشارہ بھی تھیا تو ہی گال سنو اسا شریف لوگ ہیں اسا سیاسی لوگ ہیں اسا سیاست دے میدان وچ مقابلہ کرنے والے لوگ ہیں لیکن اگر جمعیت دے کسی کارکن دے خلاف کوئی اتنی جی حرکت تھئی تو یاد رکھو ساکو مچھاں تے وال کپن دی ڈا آن دیا کرائی دے غیور عوام دے تروں انہوں کو پیغام دینا پیا تو سا لوگا کو آدھے ہو بلدیات تے دفتری کوئی نہ آسی تیرے بلدیات دا منسٹر تیرے بھرا تو ہوں دے اتے قومی دے سو یہ کشمیر دا تے ناردن افیرز دا منسٹر تو ایک بلدیات تے دفتری بھائے اپنے بلدیات دے منسٹر بھرا کو دفتری بھلا اور اتیلے جرہ سرپرست ہے نا عمران خان وہ جرہ ناجائز حکمران ہے تو صحیح ناجائزی بھی اگر حکومت ناجائز ہو جی تو انہیں منسٹر بھی ناجائز ہو سے نا تو اے ناجائز حکومت اے عمران خان کو بھی بلاؤ اور میں تے کچھ چیلنج دینا پیاں تو وعدہ میں نا بات میں اپنی مچھا مون گین سا اگر کوئی میرے دفتر دروازے تے آسی تے کو مچھا مون گین دی اسا اے تکلیف نہ دے سوں جمعیت دا ہیک ہیک کارکن اس دفتر اچ آکے تیرے مچھا نال یہ حرکت کرے دی جو تو آپ دے اسا شرافت دی سیاست کرنے والے لوگ ہیں لیکن